الحمد لله الذي لم يتخذ ولدا لم يكن له شريك في الملك لم يكن له ولي من الذل وكبره تكبيرا نشهد أن لا وحده لا شريك له شهادة كاملة موصلة إلى الجنة والرضوان ونشهد أن سيدنا وسندنا وسعيدنا وحبيبنا وطبيبنا ومولانا ومرشدنا وإمامنا وأميرنا ومستندنا محمدا عبده ورسوله إلى آخر الزمان أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقال إني ذاهب إلى ربي سيهدين رب هب لي من الصالحين فبشرناه بغلام حليم فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أذبحك فانظر ماذا ترى قال يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد
مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم السلام علیکم اللهم صل على محمد اللهم لك الحمد واجب الاحترام بھائیوں دوستوں بزرگوں ماہ مقدس ذو الحج اپنی آب نال جاری و ساری ہے۔ انتہائی تقدس اور احترام والا مہینہ ہے۔ اس ماہ مبارک دے اندر بہت سارے رب العالمین نے انعامات فرمائے ہیں، خاص اور بڑے انعام کہ حج جیسا فریضہ اور قربانی جیسا عظیم عمل اس مہینے دیاں گھڑیاں وچ اللہ پاک نے نصیب کیتا۔ اس ماہ مبارک دیاں راتاں بھی بڑیاں عظیم الشان راتاں ہیں۔ کوشش کرنی چاہیے جتنی استطاعت وقت ملے یہ راتاں بھی عبادت دیاں خاص راتاں وچوں راتاں ہیں۔ تو جب اللہ پاک نے اتنا فضل خاص رحمت کی تھی تو پھر اس رب العالمین بادشاہ کل دے انہاں انعامات دی بھی قدردانی کرنی چاہیے۔ اور کمال ہے کہ مخلص قدردان شخص چاہے عمل تھوڑا ہی کرے اجر بہت زیادہ حاصل کر گندہ ہے۔ تو انسان کو اگر وسعت نہیں ملی وقت نہیں ملیا لیکن اس کے دل دی تڑپ چاہت اس دے نال اس نے کوشش کی تھی اور تھوڑی عبادت ہی کر سکیا تو اس رب العالمین دے کولوں اجر بہت زیادہ حاصل کر لے سکتے۔
مقصد ہے کہ انسان اس رب العالمین دے دیتے ہوئے فرائض اور احکامات کی قدردانی کرے. دل دے اندر عظمت ہونا ضروری ہے. دل دے اندر حب اور چاہت ہونا ضروری ہے. اسی چیز دا تعلق ہے اس قربانی نال بھی، حج جیسے فریضے نال بھی. چے جائے کہ کوئی حج دا عظیم الشان عمل سر انجام دیون دی طاقت تے وسعت نہیں رکھدا، یا قربانی جیسے اس عظیم الشان عمل دی بھی طاقت اور وسعت نہیں رکھدا، استطاعت نہیں ہے. لیکن اگر اسے دل دے اندر حب اور تڑپ ہے، چاہت رکھدا ہے، محبت رکھدا ہے، تو اللہ پاک اس نو اپنی محبت اور چاہت ضرور عطا فرما دے سی. کوئی بھی عمل انسان کرے، چاہے بڑا یا چھوٹا، مشقت والا یا غیر مشقت والا، اس دے وچ انسان دی جو اصل چیز ہے وہ ہے اللہ دی رضا، اللہ دی چاہت، اللہ تبارک و تعالی دی خوشنودی دا مل وجنا. اور جب انسان اپنے دل نو صاف اور ستھرا کر کے، اپنی نیت نو سدھا کر کے، ارادے مزین کر لے، اور پھر جتنی کوشش کر سکتا ہے، جتنی اس کے اندر طاقت اور استطاعت ہے، تو اللہ پاک اس کو ضرور اپنی خوشنودی اور رضا نصیب فرما دے. گزشتہ جمعۃ المبارک تک سیدنا ابراہیم خلیل اللہ علیہ الصلاۃ والتسلیم دی تیار کردہ ملت امتحانات حضرت ابراہیم خلیل اللہ علیہ الصلاۃ والتسلیم دا کوئی حصہ تو صاحب آپ دے سامنے اپنی علمی استطاعت کے مطابق پیش کیتا ہے کہ حضرت ابراہیم خلیل اللہ علیہ الصلاۃ والتسلیم نے یہ ملت کس طریقے تیار کی تھی. اور ایک گزشتہ جمعہ بھی میں عرض کی تھی کہ قربانی والا یہ عمل اے رب العالمین نے آخر تے جا کے عطا فرمایا. مگر اس تو پہلے انسان اگر غور و فکر کرے، توجہ کرے کہ کتنے امتحانات وچوں حضرت ابراہیم گزر کے آئے، اور تاں جا کے اللہ پاک نے یہ امتحان حضرت ابراہیم علیہ الصلوۃ والتسلیم کو لیا. میں عرض کی تھی اے صرف ربط لاؤن واسطے دہرا دینا کہ حضرت ابراہیم علیہ الصلوۃ والتسلیم نے گھر وچوں شروع کی تھا، گھروں بے گھر ہو گئے، ماں باپ چھوٹ گئے، رشتہ دار دور ہو گئے، رشتہ داروں نے بھی لاوارث کر دیتا، حتیٰ کہ بادشاہ وقت نال بھی ٹکر آ گئی. کلے ابراہیم علیہ الصلوۃ والتسلیم نے اتنی بڑی اجتماعیت کے سامنے کلمہ حق اعلان کیتا. پھر اسے نتیجے وچ حضرت ابراہیم علیہ الصلوۃ والتسلیم نو اتنی بڑی اگ دے اندر سٹیا گیا کہ جس دے قریب کوئی نہیں جا سکتا، بھنگوڑی دے وچ حضرت ابراہیم نو بہا کے اگ وچ پہنچایا گیا. مگر کمال ہے کہ اللہ پاک نے یہ گل سمجھا دیتی کہ اگر کوئی شخص میرے ابراہیم خلیل اللہ علیہ الصلوۃ والتسلیم دی ملت تے چلے، جڑی میں اپنے پیارے حبیب صلی اللہ تعالی علیہ وسلم کو عطا کی تھی، تو پھر اودے واسطے امتحانات وچ اپنے آپ کو مضبوط رکھنا کہ اس دا کام میں انہوں کامیابیاں نال سرفراز کرنا میں رب العالمین کا.
یہ واقعات اسی چیز کا حصہ ہے۔ ہدایت قرآن کریم دے سمجھاون دے طریقے وچوں ایک طریقہ ہے کہ پچھلی قوموں دے قصے، انبیاء دے قصے، واقعات نقل کر کے قرآن کریم نے سمجھایا، کہ نہیں عقلی دلیلہ دے کے سمجھایا۔ تو اے مقصد دی چیز ہے، غور و فکر کرن دی چیز ہے، توجہ کرن دی چیز ہے۔ سیرت ابراہیم علیہ السلام دے پل پل نو ویکھنا، اس نو سمجھنا، دے اندر غور و فکر کرنا، یہ محض قصہ نہیں کہ بیان کیتا جائے پھر سن لیا جائے بس، بلکہ اس دے بعد اس دے اتے غور و فکر کرنی کہ اگر میں عظیم الشان دین، سارے دینہ دے سردار دین اسلام تے اگر چلنا تو میرے اوپر بھی اس قسم کی آزمائشاں اور مشکلات آ سکتی ہیں، مگر انہاں آزمائشاں وچ میں اپنے آپ کو مضبوط رکھنا ہے، چاہے جتنی بھی مشکلات اور مصائب دی آگاں کیوں نہ چلدیاں پئیاں ہوں، انہاں سارے اندر قبول کر لونا ہے، مگر اندر رکھے ہوئے ایمان نو کدے ٹھیس نہیں پہنچانا۔ ایو حضرت ابراہیم علیہ السلام دی ملت تیار ہوئی، اور اللہ پاک نے پھر حضرت ابراہیم علیہ السلام نو اگ وچوں کیویں کر کے کامیاب کیتا۔ جڑے ویلے حضرت ابراہیم علیہ السلام اس مرحلے تے پہنچے، اتنے تک اساں پہنچ چکے ہیں گزشتہ جمعۃ المبارک۔ پھر حضرت ابراہیم علیہ السلام نے انہاں لوگوں کو ہجرت چکی، وہ علاقہ و وطن چھوڑ دے، تو حضرت ابراہیم علیہ السلام کو اپنا وطن بھی چھوڑ گیا۔ پہلے گھروں بے گھر ہوئے، ماں اور باپ دی محبت اور شفقت گئی، رشتہ داراں دی محبت گئی، بادشاہ بھی دشمن بنیا، ہن اس وطن وچ بھی رہن دی گنجائش کوئی نہیں رہ گئی۔ اور قرآن کریم نے فرمایا وَقَالَ إِنِّي ذَاهِبٌ إِلَىٰ رَبِّي سَيَهْدِينِ۔ حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نے جڑے ویلے کھیا جو میں رات بھی دعوت دیتی، دنوں بھی دعوت دیتی، چلتے پھردے نو بھی دعوت دیتی، ہر موقع دے اتے جا کے انہوں عملی حساب نال بھی دعوت دیتی، قولی بھی دعوت دیتی، انہاں دیاں بتاں نو تروڑ کے انہوں اکھاں ویکھاں حال بھی وکھایا ہے جو اے معبود بن سکدے کوئی نہیں، مگر بدوی نہ نے میری گل نہ منی۔ دو بندے حضرت ابراہیم علیہ السلام دے نال یہ ہوتا کمال کہ دعوت دیونا دائی دا کم میں، ہدایت دیونا اس رب دا کم۔ ہدایت کدے بھی دائی دے ہاتھ وچ نہیں، کیوں؟ انبیاء تو ود کے سونی دعوت کوئی نہیں دے سکتا، اور انبیاء تو ود کی مٹھی زبان کسی دی نہیں ہو سکتی۔ اس واسطے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اللہ تبارک و تعالی نے کی فرمایا انک لا تہدی من احببت ولکن اللہ یہدی من یشاء۔ کتنی محنت کی تھی حضرت ابراہیم علیہ السلام نے، مگر اس کے باوجود حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام دنال ایک اپنا بھتیجے حضرت لوط علیہ السلام جنہوں بعد وچ اللہ نے نبوت عطا کی تھی، تے ایک اپنی بیوی اہلیہ محترمہ حضرت سارہ، اے دو حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام دنال، اور حضرت ابراہیم علیہ السلام اپنا وطن چھوڑ کے جا رہے ہیں،
چلدے چلدے راستے دے اوتے رب العالمین نے حضرت ابراہیم علیہ الصلوۃ والتسلیم دے اوتے انعام ہی کھوج کیتا ہے. واقعہ لمبا ہے، صرف اشارہ کر کے اپنی منزل تے پہنچنا، اپنے جڑے موضوع مقصد ہے اس تے میں پہنچاونا ہے. حضرت ابراہیم خلیل اللہ علیہ الصلوۃ والتسلیم جڑے ویلے چلدے جا رہے ہیں راستے دے اوتے رب العالمین نے حضرت ابراہیم دے اوتے ایک اور انعام جگیتا ہے کہ پہلے ایک بیوی حضرت سارا، پھر راستے دے اللہ تبارک و تعالی نے ایک بادشاہ دی شہزادی تے حضرت ابراہیم دے نکاح وچ اس خود بطور انعام پیش کی تھی. پھر اس وجہ تو جو حضرت سارہ رضی اللہ تعالیٰ عنہ وہ بہت ہی اچھے انسان اور بہت ہی اخلاق والی، روایات بھی چاہتا ہے کہ انہوں نے اخلاق تو متاثر ہو کے اس نے یہ آکھیا جو اے میری بیٹی حضرت سارہ دی خدمت دے اندر مصروف راسی کہ حضرت ابراہیم دی بھی خدمت کر سی اور حضرت سارہ دی بھی خدمت کر سی، جدا نام حضرت حاجرہ ہے جو حضرت اسماعیل ذبیح اللہ علیہ الصلوۃ والتسلیم دی والدہ محترمہ تے جنہاں دی نسل وچوں پھر رب العالمین نے ساری کائنات دے سردار امام الانبیاء سید الانبیاء امام المرسلین رحمت للعالمین آکھو صلی اللہ تعالی علیہ وسلم حضرت آمنہ دلال صلی اللہ تعالی علیہ وسلم نو اللہ تبارک و تعالی نے حضرت اسماعیل ذبیح اللہ علیہ الصلوۃ والتسلیم دی نسل وچوں پیدا فرمایا. وہ حضرت حاجرہ رضی اللہ تعالیٰ عنہ تے حضرت سارہ دوئیں چل پئیاں ہیں. اللہ تبارک و تعالیٰ نے قرآن کریم دے اندر مختصراً جڑی چیز دی ضرورت آئی دا بیان کیتا ہے کہ میرے ابراہیم نے کتنیاں قربانیاں دیتیاں ہیں، میں بھی حضرت ابراہیم دے اتے انعامات کردا گیا. حضرت ابراہیم دی تسلی واسطے اللہ تبارک و تعالیٰ نے پہلے ایک بھی حضرت ابراہیم دی خدمت وچ پھر اللہ نے دوسری بیوی عطا کی تھی. مگر عمر دا عرصہ بڑا لمبا گزر گیا حضرت ابراہیم دے اوتے، بڑا لمبا وقت گزر گیا. آندا ہے کہ 86 سال دی عمر تے حضرت ابراہیم پہنچ گئے. کون ہے حضرت ابراہیم؟ جڑا سارے حضرت ابراہیم تو بعد آمن والے انبیاء دے بابا ابراہیم جو خلیل اللہ دا لقب پاون والے حضرت ابراہیم. مگر کمال ہے اودیاں مرضیاں جنوں جویں چا کرے او جویں اپنے پیاریاں نوں امتحانات وچ پاوے چا. اللہ تبارک و تعالیٰ نے اس واسطے دوسرے مقام تے فرمایا نا للہ یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء عقیما. اس واسطے فرمایا او کائنات والو اولاد دے خزانے میں رب العالمین دے کولن جنوں جویں چاہواں اولاد دینا ہونا. جے میری مرضیاں بڑھونن تے میں اللہ نو بیٹے عطا کر دینا ہونا. جے میری مرضیاں بڑھونن تے میں بیٹے نہیں بیٹیاں دے دینا ہونا. تے جے میری مرضیاں بڑھونن تے میں بیٹیاں تے بیٹے دوہیں رلا کے دے دینا ہونا. تے جے میری مرضیاں بڑھونن تے میں اللہ اکا اولاد کولو محروم چا کریندا ہونا. وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا. پھر دوسرے مقام تے اس سے مقام تے آؤ نا حضرت ابراہیم اپنے رب دے کولوں دعا پہ کر دین تے کہ دعا کر دین رب حب لی من الصالحین. اے میرا پالنہار اے میرا پروردگار ہن توڑی کوئی بھی میرے سر تے ہاتھ رکھن والا کوئی نہیں میرے ربا. اے میرے پالنہارا ساری دنیا میرے مخالف آئی، میرے گھر والے بھی میرے مخالفان، میرے رشتہ دار بھی میرے مخالفان، وقت دا بادشاہ بھی میرا مخالف آئی، ساری دھرتی میرے مخالف ہوئی کھلوتی آئی. مگر میرے ربا تو میرا رب ہے، تو مت بھی میری پرورش کردا رہیا، تو مت بھی میری اتے پالنہاریاں کردا رہ گیا، تو مت بھی میری نگرانیاں کردا رہ گیا میرے ربا. اس واسطے میرا اللہ جے ہن میرے کول اولاد
اولاد کوئی نہیں ہے، تیرا لمبا وقت گزر گیا ہے میرے اللہ، تے وطوید اولاد دے خزانے دیون والا تو ہے، تے وطوی منگ دے ہویا کیا دین رب حبلی من الصالحین، اے میرے پروردگارا مینوں اولاد عطا کر، تے اولاد کیوں جی اولاد حبلی من الصالحین، قرآن پاک نے اولاد منگن دا ڈھنگ بھی ملت ابراہیم میں سکھا دیتا کہ جڑے ویلے بھی مومن بندہ، اے مسلمان بندہ، ایماندار بندہ، جڑے ویلے بھی اپنے رب دے کولوں اولاد منگے تے اس نظریے نال نہیں جو میریاں اولاداں اے بڑیاں ہو کے میریاں جائیداداں سنبھال گھنسن، اس نیت نال نہ اولاد منگے جو میرے اتنی جائیداد پیچھے، میرے ایڈے رقبے ان پیچھے، میریاں ایڈیاں گڈیاں ان پیچھے، ایڈیاں زمیناں میں کٹھیاں کیتیاں ان، میریاں انہاں زمیناں واسطے کوئی وارث آ جائے۔ مومن دی شان ہے کہ مومن دا تعلق اللہ نال جڑے ہوئے ہوندا ہے، او دنیا دے اندر آ کے اس دنیا نو محض دار الامتحان سمجھدا ہے، اس دنیا نو محض اپنی زندگی دا دے اندر رہ کے اس رب نال تعلق بناون دا میدان سمجھدا ہے۔ اس دنیا دے اندر رہندے ہوئے مومن بندہ اپنے آپ نو صرف اس واسطے اس دنیا دے اندر گزران کرتا ہے تاکہ میری آخرت دی منزل سمر جائے، میرا آخرت دا میدان سمر جائے۔ جی میں اس رب نے مینوں اتنی شفقت تے محبت تے پیار نال بنایا ہے، جڑے ویلے او دے دربار وچ ونجاں تے میں سرخرو ہو کے جاواں۔ اللہ کریم فرما دین میرے ابراہیم نے دعا منگی تے کیا کیا حبلی من الصالحین، اے میرے پروردگارا مینوں اولاد بھی دے تے اولاد نیک صالح اولاد عطا کر۔ اور مومن بندہ بھی جڑے ویلے رب کو اولاد منگے، چاہے جیڑا عرصہ گزر گیا ہے، اپنے رب کو کدے محروم نہیں ہونا، او دیاں رحمتاں دے اوتے امیداں برقرار رکھنیاں ہیں، او دی رحمت تو کدے نا امید نہیں ہونا، تے رب کو منگدے ہویا ہی منگنا ہے۔ اے میرا اللہ، میں اپنی جائیداداں واسطے نہیں منگدا، میں اپنی زمیناں واسطے نہیں پیا منگدا، اللہ جی میں توحیدی ہاں، اللہ جی میں تیرے دین اسلام تے قائم راون والا، اللہ جی میں تیرے دین دی خدمت کرن والا، جتنی میرے کو ہو سکتی ہے، جتنی میری اس تے اندر تے استطاعت تے طاقت ہے میرے اندر، جتنی میری علمی استطاعت ہے، جتنی میری مالی استطاعت ہے، جتنی میری گویائی دی استطاعت ہے، جتنا میرے کو ہو سکتا ہے میرا اللہ، میں بھی تیرے دین دی خدمت کر رہا ہوں، مینوں اولاد دے تاکہ تیرے دین دا خادم بنا دیواں۔ یا اللہ مینوں اولاد دے تاکہ تیرے دین دا عالم بنا دیواں، تیرے دین دا خادم بنا دیواں۔ اللہ فرما دے میرے ابراہیم نے بھی اس واسطے منگی ہے میرے کو بیٹا، یا اللہ مینوں بیٹا دے دے، میں تے وہ تھوڑی تیری توحید دے بڑے گن گائے ہیں، اللہ میرے اتے بڑھاپے دی حالت آ گئی ہے، میری عمر بڑھاپے دے وچ ڈھل گئی ہے میرے اللہ، میرے اندر کمزوریاں آ گئی ہیں، میرا جسم کمزور ہو گیا ہے، بڑھاپا میرے اتے آ گیا ہے، اے میرے اللہ مینوں اولاد دے تاکہ جویں میں توحید دا اعلان کردا رہ گیا انجے یار میرا آون والا بیٹا بھی تیری توحید دے بیان کرن والا ہوئے۔ پھر رب تعالیٰ نے بھی کرم کیتا ہے نا، جتنا بندے دے اندر اخلاص ہونا ہے، جتنی چاہت تے طلب ہونی ہے، جتنی بندے دے اندر تڑپ ہونی ہے، رب تعالیٰ بندے دیوں او دے گمان دے مطابق ضرور عطا فرما دیندے ہوں دینا، او دیاں شفقتاں تے رحمتاں دی کوئی انتہا نہیں میرے بھائیو۔ اللہ کریم نے بھی پھر بیٹے عطا کیتے، دو بیٹے عطا کیتے حضرت ابراہیم نو۔ حضرت ابراہیم نے دعا منگی رب حبلی من الصالحین، مینوں اولاد دیویں تے یا اللہ نیک صالح اولاد دیویں، تے پھر رب نے دو بیٹے دتے تے دوہاں نو نبی بنا دیتا۔ کمال ہے نا،
اللہ پاک نے بھی پھر دو بیٹے عطا کیتے تے دوہانوں اللہ پاک نے نبوت نال سرفراز کیتا ہے. پھر اتنے تھوڑی بس نہیں ہوئی, اللہ پاک نے بھی پھر حضرت ابراہیم دی دعا نو رنگ لائے نا. حضرت ابراہیم خلیل اللہ علیہ الصلوۃ والتسلیم نے رب کو دعا منگی تے اللہ پاک نے بھی پھر اپنے ابراہیم خلیل اللہ علیہ الصلوۃ والتسلیم دے بعد جتنے بھی اپنے طرفوں نبی مبعوث کیتے, اس توحید دے دائی مبعوث کیتے, پھر سارے حضرت ابراہیم ہی دی نسل وچوں پیدا کیتے. او دعا جڑی ہکو دعا حضرت ابراہیم نے منگی, رب ہب لی من الصالحین. اس واسطے میرے بھائیو نسلاں دے اوتے اثر ہوندا ہے دعاواں دا. جڑے ویلے بندہ مخلص ہو کے دعاواں منگے تے پھر اودیاں نسلاں وچوں بھی رب توحید دا دائی ضرور پیدا کر دیندا ہوندا ہے. اس واسطے حضرت ابراہیم دی ملت وچوں ایک سبق اے بھی ضرور ملدا ہے. ہن آئندہ واسطے جداں بھی دعا منگنی اولاد واسطے جڑی ہے اس واسطے بھی منگنی ایو, یا اللہ میری اولاد کو دین دا کم لے لے. جتنا یا اللہ میری اولاد کو دین دا کم لے, اور ایہو انسان دی کامیابی ہے, ایہو کامرانی ہے, اور اس سے نال انسان نے دنیا آخرت کامیاب ہونا. جتنی جائیداد ہوئی پئی اولاد جائیداد ایک تلگ سی مگر اس دا خیال کوئی نہ راسی. جے دین دا دائی چھوڑ کے گیا تے پھر اس دے بعد ہونا ہے کہ وہ توحید بیان کرسی, قرآن بیان کرسی, سنت بیان کرسی, لوگ دے پیچھے چل کے وہ دی گل سن کے عمل کر دے راسن اور اس کو ثواب ملتا راسن. اللہ اکبر. اور سبق دے ہوتے فرمایا رب حب لی من الصالحین. حضرت ابراہیم نے دعا کی تھی میرا اللہ مینوں اولاد دے, نیک صالح اولاد. پھر اللہ کریم نے جواب وچ فرمایا اے میرے پیارے ابراہیم خلیل اللہ, چے جائے کہ اتنی عمر بھی گزر گئی ہے, اتنا لمبا عرصہ بھی کیوں نہیں گزر گیا, مگر میں رب تعالیٰ دے طرفوں خوشخبری بیان دی ہے. فرمایا فبشرناہ بغلام حلیم. پر اللہ پاک نے بھی جڑے ویلے اس دا اعلان کیتا, خوشخبری دیتی, تائیں اللہ نے صفت خود بیان کر دیتی. اولاد منگی حضرت ابراہیم نے بھی, تائیں آکھیا کہ اللہ دے اندر صالحین والی صفت ہوئے, تے رب تعالیٰ نے بھی جڑے لے خوشخبری دیتی نال دی چنگی صفت بھی بیان کر کے دسیا. فبشرناہ بغلام حلیم. میں رب دیندا پیا تینوں اولاد میرا ابراہیم, تے اولاد بھی او جی دسا ایو جہا بچہ دیون والا میں جڑا بردبار ہونا ہے, جڑا حوصلے والا ہونا ہے میرا ابراہیم, کیونکہ تو بھی بڑا حوصلہ کیتا ہے نا اتنے امتحانات وچ. تے ہن جڑے ویلے او دے اوتے امتحان آونا ہے میرا ابراہیم, تیرے دل دی چاہت بھی ہوئے, تیرے دل دی تڑپ بھی میرا ابراہیم ہی ہوئے, جو او بھی توحید دے اوتے چل دے ہوئے او دے اندر بھی انجیار حوصلہ ہوئے نا, او دے اندر بھی انجیار صبر و استقلال ہوئے. میرے ابراہیم میں تیرے دل دیاں بجدا, اس واسطے میں بھی تیرے واسطے ہی اعلان پیا کرنا کہ جڑا انعام دیندا پیا, جڑا بچہ میں رب تعالیٰ تینوں عطا کرن والا, او دے اندر صرف ایو ہونی ہے جڑے تیرے دل نو ٹھار دے بنی ہے. کیونکہ حضرت ابراہیم دی چاہت تے طلب تی ہوئی آئی نا کہ میرا بچہ جو ہوئے جڑا دین دے اتے استقلال نال صبر و تحمل نال چلن والا ہوئے. تے رب نے بھی فرما دیتا فبشرناہ بغلام حلیم, اسا تانوں بچہ دے من والے آئے, تے بچہ بھی ہو جائے جڑا بردبار ہونا ہے, حوصلے والا ہونا ہے میرا ابراہیم. پھر کمال ہے میرے ابراہیم دے اتے اتنی انتہا ہوئی ہے نا, مگر بات بھی اللہ نے حال امتحان بس نہیں کیتے. حضرت ابراہیم خلیل اللہ علیہ الصلوۃ والتسلیم دے ہوتے حال امتحان ہو بھی آندے پین, اولاد ایڈے لمبے عرصے بعد دیتی اللہ پاک نے. وہ بندہ سمجھ سکتا ہے کہ جدی شادی نو عرصہ لمبا گزر گیا ہوئے تے اولاد نہ پئی ملدی ہوئے, وہ اس غم نو سمجھ سکتا ہے کہ اولاد نہ ہون دا دکھ کتنا ہوندا ہے. تے جڑے ویلے اتنے لمبے عرصے بعد اولاد دیتی اللہ پاک نے, پھر رب نے فرمایا میرا ابراہیم ہاں اولاد تینوں دے دیتی ہے, مگر خلیل اللہ جو تو میرا ہے, دوست جو تو میرا ہے میرا ابراہیم, ہن میں رب تعالیٰ نے تینوں نویں امتحان دے اندر پاونا ہے. پہلے انہاں امتحاناں
وچوں گزاریا ہے تے ہن تینوں نویں امتحان وچ پاونا ہے میرے ابراہیم ہن جڑی محبت والی چیز میں تینوں عطا کیتی فطری تقاضا ہوندا ہے محبت دا اولاد نال بندے نو پیار تے محبت ہوندی ہے مگر ایڈی لمبے عرصے بعد ملن والی اولاد نال جڑی محبت ہوندی ہے اودی امتحان نو کون سمجھ سکدا ہے تے ایڈے لمبے عرصے بعد اولاد دے کے میرے رب نے فرمایا میرا ابراہیم ہن اس اولاد نو ہی اپنے اس بچے نو ہی تے اپنی اہلیہ نو ہی انہاں نو نال لے چل میرا ابراہیم تے لے کے کدے جانا ہے کسی اور شہر دے اندر کسی اور ملک وطن دے اندر نہیں میرا ابراہیم اتھے بھی نہیں جتھے آبادی ہوئے اتھے بھی نہیں جتھے کوئی ایک انسان موجود ہوئے بلکہ میرا ابراہیم اتھے لے چل انہاں نو جتھے جنگل بیابان ہوئے جتھے کوئی نہ انسان ہوئے جتھے کوئی دوسرا ویکھن والا نہ ہوئے کلے بیابان جنگل دے اندر میرا ابراہیم انہاں نو چھوڑ کے آ میرے ابراہیم نے نہیں آکھیا اللہ کیوں ہاں ایڈے امتحاناں وچوں جو گزارا ہی میرے اللہ اگ وچ سٹایا ہی میرے اللہ وت کیوں حالے تا مینوں بڑے لمبے عرصے بعد اولاد ملی میں رج کے پیار کوئی نہیں کیتا انج نہیں آکھیا بلکہ جو ہی حکم رب دے تعالیٰ دے طرفوں ملنا ہے میرے ابراہیم نو حضرت ابراہیم نے اپنے بچے تے اپنی اہلیہ نو لال لے کے چل پے جڑے ویلے چلتے جا رہے ہیں راستے دے ہوتے حضرت ابراہیم خلیل اللہ علیہ الصلوۃ والتسلیم جڑے ویلے اس جگہ تے پہنچے جتھے آبادیاں مک گئیاں ہیں جتھے آوازاں مک گئیاں ہیں جتھے پرندیاں دیاں آوازاں بھی ختم ہو گئیاں ہیں کیونکہ پرندے اس جگہ تے ہوندے ہیں جتھے پانی موجود ہوئے اتھے پرندے ہوندے ہیں جتھے چٹیل میدان ہوئے اتھے پرندے نہیں ہوندے جتھے پرندیاں دیاں آوازاں بھی کوئی نہیں پیاں دیاں اس ویلے مائی پوچھ دیاں ہیں اماں جی کہ دس ابراہیم بلا دس تے صحیح سانو کدے لے کے چلے آئے اتھے تے کوئی آبادی کوئی نہیں ہے اتھے تا بالکل سنسان ہے کسی چیز دی بھی آواز کوئی نہیں پیاں دی انہاں چٹاناں دے طرف تو سانو لے کے کیوں جا رہے ہیں تے اتھے سانو کیوں چھوڑ رہے ہیں ساڈے کول کوئی غلطی ہوئی ہے کوئی میرے کول قصور ہویا ہے کوئی خدمت وچ میرے کول کمی رہ گئی ہے میرا ابراہیم دس تے صحیح نہ میرا سرتاج حضرت ابراہیم خاموشی نال چل دے جا رہے ہیں کیونکہ اللہ تبارک و تعالیٰ دی طرفوں بولن دی اجازت کوئی نہیں ابراہیم خلیل اللہ علیہ الصلوۃ والتسلیم نو جڑے ویلے چل دے جا رہے ہیں پر اسرار طریقے نال پوچھدیاں جا رہی ہیں منتاں سماجتاں ہو رہی ہیں ابراہیم ذرا بول تے صحیح نہ ایڈے غصے دے اندر کیوں کہ تساں نال بولن واسطے بھی تیار کوئی نہیں بلے ویکھ تے صحیح نام لال اللہ نے کہڑے لمبی مدت تو بعد عطا کیتا ہے ایڈا پیارا تے معصوم بچہ ہے اینو بھی اساں چٹاناں دے اندر لے کے کیوں جا رہے ہیں پہاڑیاں سنسان دے اندر اساں کیوں لے کے جا رہے ہیں مگر حضرت ابراہیم بول دے کوئی نہیں پئے حتیٰ کہ جڑے ویلے انتہا تے پہنچے جڑے ویلے اس مقام تے جا کے پہنچے جتھے اج بیت اللہ شریف ہے ویکھو قربانیاں دا ثمرہ رب کیویں دیندا ہوندا ہے جڑے ویلے اس مقام تے جا کے پہنچے حضرت ابراہیم جڑے ویلے کھلوندے کیوں ایتھے ٹھہرنا ہے اس ویلے حضرت ابراہیم دے کول آن کے حضرت مائی ہاجرہ پوچھدیاں ہیں اس ویلے ذہن دے اندر مائی سارا پوچھدیاں ہیں کہ او ابراہیم دس تے صحیح نہ کہ نہیں حکم اس رب دا تے نہیں آیا ہویا کیونکہ نبی جڑا ہے کڈی آرڈر نال اللہ دے آرڈر نال چلتا ہے اے مائی ہاجرہ ہن مائی ہاجرہ حضرت ہاجرہ پوچھدیاں ہیں ابراہیم اللہ امرک بہذا کیا دے اتے اس رب دا حکم تے آرڈر آیا ہے جی اس دا آرڈر آیا ہویا ہے تے سانو دسو نا حضرت ابراہیم نو رب نے اجازت دیتی میرا ابراہیم صرف جی کر کے جواب دینا ہے زیادہ بولنا کوئی نہیں کیڑی مشقت ہے مگر حضرت ابراہیم نے انگلی اتاں کر دیوایا فرمایا نعم ہاں مینوں اے آرڈر دیون والا اوہ رب ہے فرمایا حضرت مائی ہاجرہ رضی اللہ تعالیٰ عنہ نے جواب دے اندر فرمایا پھر ابراہیم جی اگر اس رب نے حکم دیتا ہے تے پھر نگہبانیاں کرن والا بھی او رب ہے اوہ سانو کافی ہے اوہ ساڈا کارساز ہے پھر سانو جی اگر او انہاں پہاڑیاں دے اندر
تے پھر ساڈے उत्ते निगरानियां करन वाला भी ओ रब है। मैं ते पई सोचदी आम जे कि साडे कोल कोई गलती हुई है जो तुस इत्थे छोड़ के जा रहे हो, मगर इत्ते मामला कुछ हो रहे, इत्ते वो आजमावना चाहता है कि मेरे नाल कितनी मोहब्बत है जो मेरी पिछे लंबी मुद्दत के बाद लाल दिता है कि नहीं उससे नाल ते मोहब्बत नहीं हो गई, मेरे नाल जो मोहब्बत लाई हुई खलील मेरा है, दोस्त मेरा है, मेरा इब्राहिम। अल्लाह पाक ने आजमाया ते अपने बेटे नू हजरत इब्राहिम छोड़ के पिछा वापस आ गए, उत्थे ठहरन की भी इजाजत कोई नहीं है। हजरत इब्राहिम जिहड़े वेले पिछा वलदे पे, हजरत इब्राहिम चलते जा रहे हैं, पिछा वापस आ गए, एक अम्मा हाजरा ते हजरत इस्माइल उत्ते रह गए, जिहड़े वेले हजरत इस्माइल उत्थे मौजूद हैं ते बिल्कुल मासूम लाल हैं ते हजरत इस्माइल ज़बीहुल्लाह अलैहिस्सलातु वस्सलाम दी वालिदा मुहतरमा ने जिहड़ा थोड़ा जिहा तोशा नाल चाहे होया ही, जिहड़ा पानी ते खजूरा नाल चाही हुई, वो पानी भी मुक गया ते खजूरा भी खत्म हो गई। जिहड़ी खुराक को लाई वो खुराक भी खत्म हो गई ते जिहड़ी पीवन दा पानी आई पानी भी मुक गया है। हत्ता के आंदा है कि हजरत माई आजरा दे बतन विच अल्लाह पाक ने छाती ते जिहड़ा दुध आई वो भी सुक गया है, और सुक वंजण दे बाद इतना भी आंदा है कि माई हाजरा नू रोवण वास्ते अखां विच पानी भी मौजूद कोई ना रह गया, इतनी खुशकी तारी हो गई है, इतनी बिल्कुल खुशकी दे अंदर आ गया, मगर इसके बावजूद शिकवावत भी उस रब दा नहीं कीता है। दोई हजरत माई हाजरा जिहड़े वेले चलदी आए न, जिथे दौड़ दौड़ के उत्ता जांदी आए, फिर माई हजरत इस्माइल अखां कोलों ओझल हो जांदे हैं, जिहड़े वेले हजरत माई हाजरा वेदियां पिछा कि मेरे कोलों हजरत इस्माइल दूर हो गए कि कोई चीज नुकसान ना पहुंचा देवे, तो हजरत माई हाजरा वाल के वज पिछे दौड़ के आंदी आए, जिथे अज सभा मरवा दियां दौड़ा पई आंदी आए। रब ने फरमाया मेरा इब्राहिम मिलत तैयार करना तुहाडा काम है, कुर्बानियां देना मेरा इब्राहिम तुहाडा काम है, ते मैं तुहाडी ही नस्ल विचों एक ऐसा इमामुल अंबिया मबूस करना है जिन्हों मैं कयामत तक नबूवत और रिसालत दे देवनी है, ते फिर ता कयामत जितनी भी उम्मत होनी है सारी उदों पैरोकार होनी है, ते जड़ियां आदतां चंगियां ते जड़े काम चंगे तुसां करदे हो पे हो मेरी मोहब्बत दे अंदर मेरा इब्राहिम ते तुहाडी अहलिया मोहतरमा ने कीते, मैं कयामत दी सुबह तक उस उम्मत दी कामयाबी दा राज बना छोड़ना है। मैं रब ताला ने आखना है जे हुण तुसां कामयाब होना है उम्मत मुहम्मद रसूलुल्लाह, ते फिर इहदे वास्ते लाजिम जरूरी है कि मेरे इब्राहिम दी मिल्लत ते चलदे जाओ। इस वास्ते रब ने हुक्म दिता है अपने प्यारे हबीब इमामुल अंबिया सय्यदुल अंबिया सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम नो इत्तबि मिल्लत इब्राहीम हनीफा। ए मेरे पाक पैगंबर सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम जी अज तुहानू लोग तकलीफां पहुंचा रहे हैं, तुहानू लोग मसाइब मुब्तला कर रहे हैं, मसाइब दे अंदर तुहाडे उत्ते पत्थरां दी बारिशां कीतियां जा रही हैं, तुहाडे राहां ते कंडे बिछाए जा रहे हैं। ए मेरे प्यारे पैगंबर सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम जी जरा देखो ते सही ना उस इब्राहीम दी मिल्लत ते चलना है। किहड़ा इब्राहीम? फरमाया हनीफा। ओ इब्राहीम जेड़ा हनीफा या गाना रावण वाला एक मेरे नाल यारी रखन वाला इब्राहीम जेड़ा मेरा दोस्त बन के जिंदगी गुजारन वाला उस इब्राहीम दे नक्शे कदम दे ओदी मिल्लत ते चलना है। मेरे पाक पैगंबर सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम जी अल्लाह करीम फरमांदे हैं मेरे इब्राहीम खलीलुल्लाह नो हाले इस इम्तिहान दे अंदर ही चलदियां फिर रब ने कामयाबियां दित्तियां हैं। हर इम्तिहान दे बाद अजीब अल्लाह ने नतीजा कढ़िया है। वेखो सही अग विच गए अग नूं गुलजार बना दिता है, मगर कमाल है अल्लाह पाक ने औलाद देवन दा इरादा कीता है ते उस उम्र दे अंदर औलाद दित्ती है जिहड़ी बुढ़ापे वाली उम्र है। कमाल है अगले इम्तिहान दे अंदर रब ने मुब्तला कीता है कि उस जगह ते छोड़ के आए जिथे कोई परिंदा नहीं कोई इंसान नहीं, मगर रब जेड़े देवन ते आया ते अल्लाह पाक ने हजरत इस्माइल दे पैर जमीन ते मारन नाल जमीन विचों चश्मे जारी कर दिते।
اور انہوں پھر حضرت ماہی ہاجرہ حضرت اسماعیل علیہ الصلوۃ والتسلیم دی اما جی کے کر دیا ہے اس پانی نو کنٹرول کرن دی کوشش کر دیا ہے کیونکہ جڑے ویلے زمین وچوں چشمہ نکلا ہے پانی پھیلن لگ گیا ہے تے اس تو پہلے پانی دی پیاس اتنی ہے جو ایک گھٹ پیون واسطے کوئی نہیں ہے، اتنا نہیں ہے جو ایک قطرہ حضرت اسماعیل دی منہ وچ پہنچایا جائے، مگر ہن جڑے لے پانی آیا ہے تے رب نے زمین وچوں چشمے جاری کر دیتے ہیں۔ رب تعالیٰ نے گل دس دیتی او بندہ مومن بندہ او ملت ابراہیم تے چلن والا میرا مومن بندہ میرے نال دوستی رکھن والا بندہ جے اگر تو سمجھے جو دین دے اوتے میں چلدا پیا ہاں تے دین تے چلدے ہویا میرے کول دولتاں مک گئیاں ہیں، میں رشوت نہیں لیندا، میں سود نہیں لیندا، میں حرام دا کاروبار نہیں کردا، حلال دا اے تے تھوڑا اے، یاد رکھ لے تو میرے ابراہیم دی ملت تے چلدا جا، میں تیرے واسطے زمین وچوں خزانے اگا دے بڑے۔ رب تعالیٰ نے ایک مقام تے فرمایا ہے کہ برکات من السماء والارض، جے بندہ سچا ہو کے چلن لگ ونجے رب نال سچا ایمان چلاوے تے رب آسمان تے زمین وچوں برکتاں نازل چ کریندا ہے، زمین بھی برکتاں اگلن لگ ویندی ہے۔ اللہ فرماندے ہیں جڑے ویلے اسماعیل ذبیح اللہ علیہ الصلوۃ والتسلیم نے اس پانی اس زمین تے پیر ماریا ہے، حضرت ابراہیم دیاں ایڑیاں جنوں اساں کھریاں دیاں زمین تے لگیاں ہیں، رب نے اتھوں چشمہ جاری کیتا ہے تینوں زمزم کیوں آکھیا گیا ہے؟ حضرت مائی ہاجرہ جڑے ویلے پانی پھیلدا ہے پیا حضرت مائی ہاجرہ اینوں ڈکن واسطے آدی ہے زمزم رک جا رک جا، پانی نال گلاں پہ کر دیاں مائی ہاجرہ تے آدی زمزم رک جا رک جا۔ اللہ فرماندے ہیں پھر اللہ تبارک و تعالی نے ویکھو تے صحیح نتیجہ تے ویکھو مسلمانوں نتیجہ تے ویکھو نا، او پانی پھر رب نے قیامت تک واسطے برکت والا پانی بنا دیتا ہے۔ اج بھی مومن مسلمان بندہ سچے نیت تیرا دے نال رب کول منگدے ہوئے جڑے ویلے پانی او پیوے چا رب اس سے پانی نال شفاواں دے چھڑیندا ہوندا ہے، اس پانی نو رب نے شفا بنا دیتا، او دے اندر اپنی رحمتاں رکھ دتیاں، او دے اندر اپنی برکتاں رکھ دتیاں ہیں۔ کیوں؟ اس وجہ تو جو دے پیچھے قربانی لگی ہوئی ہے نا حضرت ابراہیم دی تے حضرت اسماعیل تے مائی ہاجرہ دی، رب تعالیٰ نے گل سمجھا دیتی ہے جڑے ویلے قربانیاں دے سی بندہ تے پھر نتیجہ دے سی او رب العالمین بندے نو۔ اور حضرت ابراہیم خلیل اللہ علیہ الصلوۃ والتسلیم جڑے ویلے اتھے چھوڑ کے اتھا چلے گئے مگر قریب قریب حضرت ابراہیم علیہ السلام آندہ ہے کہ حضرت ابراہیم نیڑے نیڑے چکر ضرور مرے دے ہوں دیان کول تنا نہ دے مگر نیڑے نیڑے چکر علاقے دے اس جگہ دے حضرت ابراہیم ضرور مرے دے ہوں دیان، کیونکہ اتھے اولاد چھوڑ کے گئے جیدے بارے رب نے فرمایا فبشرناہ بغلام حلیم، اتنی بڑی نعمت انعام جو رب نے کیتا ہے۔ فرمایا حضرت ابراہیم علیہ الصلوۃ والتسلیم پھر اس مقام تے آئے تے اللہ تبارک و تعالی نے اتنے تھوڑی حضرت اسماعیل ذبیح اللہ بھی تھوڑے بڑے ہو گئے ہیں، زیادہ عمر تے نہیں مگر نوجوانی دی عمر حالے جوان نہیں ہوئے، اتنی عمر تے حضرت اسماعیل ذبیح اللہ پہنچ دے پئے تے رب تعالی نے حکم دیتا میرے ابراہیم جتھے اپنی اہلیہ نو چھوڑے ہے تساں تے جتھے تساں اپنے لال لختے جگر نو چھوڑے ہے میرا ابراہیم وہ کوئی عام جگہ نہیں، وہ تے بیت اللہ بننا ہے، وہ کوئی عام جگہ نہیں، وہ مقام ہے میرا ابراہیم جے دے بارے میں اپنے سونے نو فرماونا ہے میرا سونا پاک پیغمبر فول وجہک شطر المسجد الحرام، وہ میرا سونا وہ تو عبادت کرنا ہے میرا سونا تے ہن منہ قبلے والے پاسے کرنا ہے، مسجد حرام والے پاسے کرنا ہے۔ اس ویلے وہ جگہ تھوڑی جی ابری ہوئی آئی کہ اتنا محسوس ہوندا ہے کہ تھوڑی جی دے تلے کوئی عمارت ہے، دے تلے کوئی عمارت بنی ہوئی ہے۔ حضرت ابراہیم نو اللہ نے حکم دیتا ہے میرے ابراہیم ہن اس جگہ نو کھرے تے کھود، جڑے ویلے اس نو کھودیا گیا ہے تے تلے پرانیاں عمارت دا نشانات موجود ہیں جڑی پہلی عمارت بنی ہوئی ہے۔ فرمایا میرا ابراہیم ہن اتھائی تو عمارت تیار کر، میرا گھر تیار کر۔ اور ایک اس وقت حضرت ابراہیم نے جس لئے امتحان چاہے نا حضرت ابراہیم نے رب کو دعا کی تھی کہ یا اللہ
اس مقام نو جس مقام تے میں اپنی اولاد نو چھوڑیا اپنے دل دی چھک نو میں تیرے حوالے کر کے لگا گیا یا اللہ جو ہن اتھے گھر بناونا ہے نا تو پھر یہ اندر برکتاں بھی رکھ پھل دیاں بھی برکتاں رکھ اپنیاں رحمتاں رکھ اپنیاں سلامتیاں رکھ پھر رب نے صرف رحمتاں نہیں رکھیاں بلکہ رحمت للعالمین تھئی نصیب کر دیتا کیوں کہ اس نے پیچھے قربانی حضرت ابراہیم دی لگی ہے آؤ ہن تذکرہ ابراہیم علیہ الصلوۃ والتسلیم جے ویلے حضرت ابراہیم نے اس مقام کو تیار کیتا پہلا سے 12 ہے فرمایا وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ اجْعَلْ هَذَا الْبَلَدَ آمِنًا فرمایا کہ میں رب العالمین نے جڑے ویلے اپنے ابراہیم خلیل اللہ علیہ الصلوۃ والتسلیم نو اے گھر بڑھاون دا حکم دیتا میرے سونے پیغمبر صلی اللہ تعالی علیہ وسلم ذرا اس حالت تے اس قصے نو بھی بیان کرو نا اپنی عظیم الشان کتاب دے اندر قرآن دے اندر فرمایا وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ اجْعَلْ هَذَا الْبَلَدَ آمِنًا وَارْزُقْ أَهْلَهُ مِنَ الثَّمَرَاتِ مَنْ آمَنَ مِنْهُمْ بِاللَّهِ وَالْيَوْمِ الْآخِرِ حضرت ابراہیم نے دعا منگی ہے میرا اللہ اے جڑا مقام جدے اتے میں انہوں چھوڑ کے گیا جتھے تو میں نے اس گھر بناون دا حکم دیتا ہے اتھے تو اس سنسان نو شہر وچ بدل دے حالے تے کوئی آبادی کوئی نہیں جتھے نام و نشان بھی کوئی نہیں ہے حضرت ابراہیم شہر دی دعا پہ منگ دین اللہ انہوں شہر بنا دے صرف گاؤں نہیں صرف دیہات نہیں ڈیرہ نہیں بلکہ انہوں اللہ شہر بنا دے تے شہر بھی کیوں جیا بنا میرا اللہ رب جعل هذا البلد آمنا اللہ اس شہر وچ امن دیاں رحمتاں کر دینا دے اندر امن ہی امن ہو جائے میرا اللہ یہ جیا شہر بنا اس نو تے پھر اگوں حضرت ابراہیم نے کہ دعا منگی فرمایا وَارْزُقْ أَهْلَهُ مِنَ الثَّمَرَاتِ آج بھی شہر گوائیاں پیا دیندا ہے دنیا جہان دا پھل تے فروٹ چاہے جس ملک دے اندر بھی کیوں نہیں پیدا ہوندا جس ملک دے اندر درختاں نال کیوں نہیں لگدا جڑے جڑے سیکھیاں دا ہے جس جس نسل دا فروٹ ہے تینوں اس مقام تے مل رہی کیونکہ او دے واسطے دعا ابراہیم خلیل اللہ نے کیتی ہے نا اور آکھیا وَارْزُقْ أَهْلَهُ مِنَ الثَّمَرَاتِ مَنْ آمَنَ مِنْهُمْ بِاللَّهِ وَالْيَوْمِ الْآخِرِ اللہ ایمان والے بندے تیرے اتے یقین رکھن والے بندے آخرت دے دن تے یقین رکھن والے بندے ہوئے تے اللہ انہوں تو رزق دیاں فراوانیاں کر دے میرا اللہ اج توڑی رب تعالیٰ نے رزق دیاں فراوانیاں کر دیاں اور تا قیامت انجی چل دیاں راونیاں اللہ کریم فرما دے پھر میرے ابراہیم خلیل اللہ علیہ الصلوۃ والتسلیم نے کی کیتا وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ میں خلاصہ نقطہ بیان کرنا ہے توجہ رکھنی ہے حضرت ابراہیم خلیل اللہ علیہ الصلوۃ والتسلیم نو رب نے حکم دیتا ہے میرا ابراہیم یہ عمارت تیار کرو نا حضرت آدم علیہ الصلوۃ والتسلیم نے تیار کی تھی یہ پہلے روایات دے اندر آندا ہے مگر قرآن کریم نے حضرت ابراہیم دا تذکرہ کیتا ہے لیکن فرمایا کہ پہلے عمارت موجود آئی پہلی باری حضرت آدم علیہ الصلوۃ والتسلیم نے بیت اللہ شریف دی تعمیر دی ابتدا کی دی آئی رب نے اتھے بھی نشانیاں حضرت آدم نو دسیاں پھر حضرت ابراہیم خلیل اللہ علیہ الصلوۃ والتسلیم دینے والے واری آئی تو اس وقت بھی کیونکہ شرک و کفر غالب آ چکا ہی دنیا دے اوتے ہر طرف شرک و کفر آئی کوئی ستاریاں دا پجاری کوئی چند دا پجاری کوئی سورج دا پجاری کوئی بتاں دا پجاری مختلف قسم دیاں چیزاں دی باتاں ہو رہی ہیں اللہ تبارک و تعالی نے پھر حضرت ابراہیم کو حکم دیتا ہے میرا ابراہیم پھر اس دی تعمیر کرنا کہ حضرت ابراہیم نے تعمیر جڑے ویلے کی تھی فرمایا حضرت اسماعیل ذبیح اللہ علیہ الصلوۃ والتسلیم بھی نال پاون والے اس گھر نو بناون والے ابراہیم خلیل اللہ
تے نال دے واسطے پتھر تے گارا دیون والے اسماعیل ذبی اللہ تے پھر حضرت ابراہیم نے ایڈا وڈا عمل کیتا ہے بھی اللہ دا نبی، اللہ دے نبی دا ہر عمل قابل قبول ہوندا ہے، ہر عمل اللہ دے ہاں مقبول ہوندا ہے، بلکہ عظیم الشان مقبول ہوندا ہے۔ مگر کمال تے ویکھنا رب نے دعا دا ڈھنگ بھی حضرت ابراہیم دی ملت وچ سکھا دیتا ہے کہ دعاواں منگنیاں ہیں تے منگنیاں ہیں، پھر اتنا وڈا کم کیتا ہے مگر اپنے اوتے انحصار نہیں رکھنا، اس رب دے اوتے انحصار رکھنا ہے تے کیا آکھنا ہے ربنا تقبل منا انک انت السمیع العلیم۔ اے میرے پروردگار پالنہارا تقبل منا اساں جڑا کم کیتا ہے تیرے حکم دے مطابق کیتا ہے میرا اللہ، جڑا تو فریضہ ساڈے ذمہ لایا اساں کر دیتا ہے، ہن میرا اللہ تو اس نو قبول چا کر، کیونکہ تو ہی سنن تے جانن والا ہے، تو ہی دعاواں نو قبول کرن والا ہے، تو ہی دعاواں نو سنن والا ہے میرا اللہ، اس واسطے تقبل منا اے میرا اللہ میرے کول دعا اے جڑا سا کم کیتا ہے تے اساں جڑیاں دعاواں پہ منگدے آئے انہاں نو سنن تے جانن والا تو اے، ساڈے کول قبول چا کر۔ اس واسطے بندہ جڑے ویلے بھی جتنا بڑا دین دا کم کر لے، جتنی بڑی عبادت کر لے تو رب کو بار بار منگنا ہے ربنا تقبل منا، اللہ ساڈی قبول چا کر۔ فرمایا حضرت ابراہیم نے گھر بنایا ہے، جڑے لے گھر بندا پیا ہے، گھر بنن دے بعد حضرت ابراہیم نے رب کو دعا کی تھی میرا اللہ ربنا وجعلنا مسلمین لک ومن ذریتنا امة مسلمة لک وارنا مناسکنا وتب علینا انک انت التواب الرحیم۔ اے میرا کریم اللہ، اے میرا سونا اللہ، اے میرا پالنہار میرا رب میرا اللہ، میں تیرے کول دعا پہ منگنا وجعلنا مسلمین لک ومن ذریتنا، میرے واسطے سادوہاں نو بھی اپنے حکم دا فرما بردار رکھے میرا اللہ، تے ساڈی جڑی ذریت آونی ہے ساڈے پیچھے جڑے آونے نا ساڈیاں نسلاں میرا اللہ وہ بھی امت مسلمت لگویں تیرے راہ دے اوتے تیرے حکم دے اوتے سر تسلیم خم کرن والیاں ہوئے۔ اے میرا کریم اللہ وارنا مناسکنا وتب علینا انک انت التواب الرحیم۔ تے حضرت ابراہیم نے پھر آخر دے تے دعائیں بھی کیتی ہیں، جڑی دعا حضرت ابراہیم نے یہ کیتی ہن توجہ رکھنی ہے، حضرت ابراہیم دی ساری ملت حضرت ابراہیم دا یہ سارا قصہ ہن میں دا رب تے جوڑ لاون لگیا، توجہ رکھیں ذہن حاضر رکھیں۔ حضرت ابراہیم نے اتنے تھوڑی لمبے امتحانات جھیلے، لمبی مشکلات جھیلی آئیں، مگر ہونا کہ جڑے والے گھر بنا لیا حضرت ابراہیم نے، اس کے بعد حضرت ابراہیم دعا پہ کر دین دے کیا دین ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم انک انت العزیز الحکیم۔ اے میرا کریم اللہ ہن توڑی میں اتنے امتحانات وچ آیا، اتنی قربانیاں دتیاں ہیں اللہ، ہن توڑی میں کوئی صلہ منگیا کوئی نہیں، ہن توڑی کوئی میں صلہ منگیا کوئی نہیں میرا اللہ، تے ہن میں صلہ پیا منگدا، ہن میں قربانیاں دا صلہ پیا منگدا میرا اللہ، امتحانات دا صلہ پیا منگدا میرا اللہ، تے کہ منگیا ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب۔ فرمایا اے میرا سونا اللہ اس جگہ تے اس دھرتی اتے انہاں لوگاں دے وچوں میرا اللہ انہاں وچوں ایسا رسول مبعوث کرنا، کیڑا رسول ہوئے؟ فرمایا یتلو علیہم، اللہ تیرے اس کلام دیاں تلاوتاں کرن والا ہوئے، تیرے آیات دیاں تلاوتاں کرن والا ہوئے، یعلمہم الکتاب کتاب سکھاون والا ہوئے، ویزکی الحکمت ویزکیہم اپنی سنت تے تزکیہ نفس کرن والا ہوئے۔ اللہ فرما دین میرا ابراہیم تو ہی دعاواں منگیاں ہیں، پھر میں تیریاں دعاواں دا صلہ کر کے دیندا پیاں۔ وما
اللہ فرماتے ہیں میرا ابراہیم خلیل اللہ تو بھی دعا بڑی وڈی منگی ہے, تو بھی قربانیاں بڑیاں وڈیاں دتیاں ہیں, مگر میرا ابراہیم جتھوں تڑی میری ربوبیت چلنی ہے میں رسول ہو دے ساں کہ جتھوں تڑی میری ربوبیت ہونی اتھوں تڑی دی رسالت نبوت ہونی. اللہ اکبر. سونے نبی امام الانبیاء آکو صلی اللہ تعالی علیہ وسلم انہاں واسطے دعا کہیں کی تھی. حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نے اے بیت اللہ شریف بڑھاون دے بعد دعا کی تھی تے اللہ پاک نے بھی پھر حضرت ابراہیم دے دعا نو رنگ لائے ہیں تے قبول کیتا ہے. پھر اس کے بعد اگلا مرحلہ جڑا حضرت ابراہیم دے اتے آیا ہے وہ آیا ہے حضرت ابراہیم نے پھر اپنے بیٹے حضرت اسماعیل ذبیح اللہ علیہ السلام دی قربانی پیش کی تھی اپنے رب دے سامنے. پھر رب نے اس قربانی نو قبول کیتا ہے اور حضرت اسماعیل نو ذبح بھی نہیں ہون دیتا کہ حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام دا وہ عمل اللہ نو ایڈا چنگا لگ گئے جو اللہ پاک نے اپنے امام الانبیاء نو فرما دیتا کہ میرا سونا آپ بھی اس کام نو کرو تے اپنی امت نو بھی حکم دیو. اور قیامت دی صبح توڑی امت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم او قربانی والا عمل کر دے رہے سن تے میرے سونے نبی نے فرمایا سنت ابھی تم ابراہیم کہ میرے امام ابراہیم دا طریقہ کار ہے. میرے بھائیو یہ ملت ابراہیم دا خلاصہ اور نچوڑ جڑا ہن توڑی میں بیان کیتا ہے اپنی علمی استطاعت دے مطابق میں یا کوئی بھی منو ان صحیح طور تے حق ادا نہیں کر سکتا مگر جتنی علمی استطاعت ہے جتنا کچھ رب نے بلوایا ہے یہ ملت ابراہیم دا خلاصہ یہ بندے نو درس تے سبق دے رہا ہے کہ بندہ اس رب دا بن کے زندگی گزار تے جڑے ویلے اس رب دا بن سے پھر امتحان ضرور آسن انہاں امتحاناں وچ اپنے آپ نو صبر و تحمل تے رکھے. استقلال وچ رہنا تیرا کم نے ہر امتحان دے اوتے کامیابیاں نال اور اپنی رحمتاں نال نواز دینا میں رب العالمین دا کم ہے. دعا ہے رب العالمین کو کہ صحیح طور تے قرآن و سنت کے مطابق عقیدہ عمل اور استقامت نصیب فرمائے. وآخر دعوانا الحمدللہ رب العالمین. بدھ والے دن عید الاضحیٰ اس واسطے ٹائم دا کہ کتنا ٹائم ہونا چاہیے کس ٹائم دا تعین کرنا چاہیے عید الاضحیٰ واسطے کسی دی کوئی رائے نہیں. ہاں جی 7 ہونی چاہیے تو پہنچنے دی کوشش ضرور کرنی ہے انشاءاللہ تعالی. انشاءاللہ پھر 7 دا ٹائم مقرر ہو گیا عید الاضحیٰ دا. پھر انہاں دنوں دے اندر عید الاضحیٰ تو ایک دن پہلے یعنی منگل والے دن صبح تو لے کے پھر چوتھے دن توڑی عصر دی نماز تک تکبیرات تشریف دا بھی ضرور اہتمام کرنا ہے. اللہ اکبر لا الہ الا اللہ اللہ اکبر وللہ الحمد. انہاں دنوں وچ بھی پڑھنا بہت بڑا اجر اور ثواب ہے. پھر انہاں دنوں وچ ایک دفعہ پڑھنا ہر نماز کے بعد واجب اور ضروری ہے. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على صلوا عليه اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.